اجرکم اللہ جوری پھیلا میں لوگ آدھیں زہرا دی شہادت پڑھ دیں، زہرا دی شہادت سن کے رون دیں، ایک کوئی چھوٹی شہادت ہے۔ آیت اللہ وحید خراسانی فرمائیں دیں میں علی دی ساری زندگی دیاں جنگاں پڑھیاں، میں نو کسے جنگی چ نہیں ملا علی زمین تے جھن پیا ہوئے، لیکن آیت اللہ وحید خراسانی فرمائیں دیں کیویں نہ رویے جدہ نبی دی مسجد آ کے حسن دسائنا بابا ماں دنیا تو ٹر گئی ہے، رو کے فرمائنے جیڑا وڈا علی بہادرہ منہ دے بھار مٹی تے جھن پئے، وات رو کے آدھے میری زہرا تیرے بعد علی گلاں کہدے نال کرے سی۔ اجرکم اللہ، اللہ تواڈی ہائے قبول کرے، سوائے غم شبیر دے غم زہرا دے دنیا تے کوئی غم نہ ویکھو۔ اللہ توڑے سارے دا پرسا اپنی باہرگاہ وچ قبول و منظور فرماوے۔ نبی دے بعد دو عظمت والیاں بیبیاں گزریاں اس ویڑے، ایک ماں آئی ایک دھی آئی، اس علاقے دے شریفوں جیڑیاں عظمت دیاں مالکاں نہ ہویاں دوئے زخمی۔ لوگ آدھن رون دن کیویں نہ روی ایسا شہیدانو نہیں رون دے، روائیں دی یا گالے ماں نو گھارے چاہ کے مارا نا۔ اجرکم اللہ، سید میں نو معاف کرے سو میں کنیز دا بالا، ماں نو گھارے چاہ کے مارا نا، شریفوں دھی نو بازاراں چ مارا نا۔ آج تائیں اسے واسطے رون دے پیاں جنوں گھارے چاہ کے مارا نا او دا بھیرا کوئی نہیں، تے جنوں بازاراں چ مریں دے رہن او 18 بیراواں دی بہن آئی، جداں کوئی پتھر لگیا جان پویا ہولے ہولے آکھیا غازی عباس بہن جان پئی۔ اجرکم اللہ، اجرکم اللہ، آزادارو لوگ آدھیں نا بطول دنیا تو چلی گئی، سوکھی دنیا تو نہیں گئی، کچھ درد بطول نو ایسے کھا گئے۔ آزادارو علی قرآن بیٹھے جمع کریں دے ہن، دروازے تے آوازاں جو اونچیاں ہوئی ہیں، لوگ اعتراض کر دیں علی جو گھارے چہان، آج زمانہ تے اعتراض ہو رہے سوشل میڈیا تے علی جو گھران مستور کیوں گئی ہے، مستور بن کے نہیں گئی، رسول دی دھی بن کے گئی ہے، کیوں جو انہاں اکھاں نال ویکھیا جداں زہرا ونجے ہا رسول کھڑ ویندہ ہا، صرف کھڑدا نا۔ آیت اللہ خامنائی پہ فرمیندیاں اپنی جات زہرا نو بٹھیندہ ہا، جائے تائیں زہرا بیٹھی رویا رسول کھڑا رویا، اس واسطے گئی آئی شاید مینڈے ونجن دا آیا کرن، لیکن جڑے دروازے تے آن او اچیاں آوازاں نہ لا دن باہر آؤ نہیں تا گھر نو آگ لا دے۔ اجرکم اللہ، آزادارو بی بی آدھیے حیا کرو اتھا میرے حسنین رہندن، اے آدھن رہندن تا کیا ہویا، بی بی دو جا جملہ کہ حیا کرو اتھا میڑیاں دھیاں رہندیاں، اے آدھن رہندیاں تا کیا ہویا۔ آزادارو بی بی تری جا جملہ کہ حیا کرو اتھا جبرائیل رک ویندہ ہا، اتھے آیات الہی نازل ہوندیاں، آزادارو بی بی منتاں کیتیاں ای دو جھڑکاں ودیاں، آزادارو کدی آدھی رہی آیا کرو میڈیاں دھیاں ڈر گئیاں، حیا کرو میرے حسنین ڈر گئے، سید معاف کرے سو اجا منتاں پئی کریں دی آئی، ایک آگ لائیے بے لات ماری، آزادارو لات لگڑ دی دیر آئی، بلدویا دروازہ آزادارو تلے بطول آئی، اتے دروازہ اتوں فوج گزر گئی ہے، آزادارو جداں اٹھیے بطول اپنے پاسے دا درد یاد نہیں کیتا، اپنے گوشوارے یاد نہیں آئے، مقتل میں لکھا ہے جلدی نال پوچھ دیے فضا آئینا آئینا ابل حسن، اما فضا میں نو علی نظر نہیں۔ اجرکم اللہ، آزادارو اللہ تھوڑیاں آوازاں تے رحم کرے، جدا علی دا پتہ لگ گئے دربار چگن گئے، او
علماء انجے فرمائدن پاسے دا درد بھول گئی ہے آزادارو علی دے پیچھے آئیے ہن اپنے جملے نہیں میں کنیز دا بالا آزادارو ایک بندے مولا حسن کو لو پوچھیا تو ہر گھر دے دروازے تے ویندے ہو فلا دروازے تے کیوں نہیں ویندے رو کے آدن اتے اس بندے دا گھر جدا اما علی دے دامنے ہاتھ پایا اس اما نو ایوجیا تازیا نمار زمین تے جھڑ پئیے رو رو کے آدھیے آگ لگ گئی دروازے تے اٹھن نبیاں دا سلطان تیری امت شکینے ہائے وہ کار چھوڑے میڈا وسدا گھر ویران سرگو دیا لیو ایک دعا منگو شالا اتھے آگ نہ لگے جتھے دیاں موجود ہوون رو رو کیا دی آگ ویکھ کے زینب ہائے وہ ڈر گئی کلثوم تھئی حیران تیری امت حسین اجرکم اللہ آزادارو پہلی وجہ شہادت پڑھیے جے اجازت دے وہ تا دوجی وجہ شہادت سنینا آزادارو دوجی وجہ شہادت میڈے جملے نہیں آیت اللہ قادم قدوینی فرمائیں دیں جدن دربار جو خالی واللہیے آزادارو اور کدے نہیں گئی سدھی پیو دی قبر تے آئیے باندھی باندھی پیو دی قبر تے بیٹھیے سید معاف کرے سو ایک ہاتھ قبر تے رکھا ہے رو کیا دیے بابا تیرے بعد اسے دربار گئیا رو کیا دیے بابا صرف گئی نہیں انی واقفتون 4 گھنٹے رکیاں بی بی رو کیا دیے بابا صرف رکی نہیں قائمتون نوکر بیٹھے رہے بطول کھڑی رہی جرے سید و اگلے جملے ڈاڈین رو کیا دیے بابا ارمانے نہیں میں کھڑی رہیاں ارمانے نہیں دربار گئیاں رو کیا دیے باقیاتون بابا او سارے ہس دے رہے زہرا رو دی رہی ہے جملہ اگلا ڈاڈے جس بندے آئی دی رات ماتم کرنے رو کیا دیے بابا ایک جملہ قبر تائی نہیں بھولنا آواز آئیے زہرا کیڑا جملہ رو کیا دیے بابا سائلاتون 4 گھنٹے میں منگ دی رہی جیڑا ممبر تے بیٹھا او حساس کیا دا مسئلہ بھول گئی ہے میں تائیوں کو جا دی رہی میڈے پیو دا تخت سنبھال گھدئی قانون اندھے بدلا نہیں حق نہ پیا دے میرے پیو دا لکھیا اندھے ممبر اگے جھوٹلا نہیں آزادارو رو رو کیا دیے قتل شبیر رتے قائد زینب میڈے سامنے مہرہ آزادارو میڈی آخری جملے اپنے واسطے واجب ترین دعا منگ لوی امام زمانہ دا ظہور منگ لوے عالم تشیع دی آزادی منگ لوے آزادارو قیامت دود آئیے جداول کے گھر آئیے کنیزہ دین بی بی تو کونے زہرا دی مسند ہوں ویلے رو کیا دیے میں زہرا آدن کیویں منیے ہوتا 18 سال دی آئی تو ضعیف ہو گئی ہے آزادارو ضعیفی دا نام آیا ہے رو رو کیا دیے رنگ بدل گئے درباراں دے حالات تھے تبدیل جیڑے رنگ دربار دے کھائیاں مینو پہ گئی ہو
پوچھ دیئے کیڑی دلیل رو رو کیا دیئے نہیں بچ دی چادر میڈی زینب دی نہ پوچھ فضا تفصیل جڑی گھر دے بچوں ماتم حسین